الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا إشكالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کامنا را رہنما پیشوا صادقی رہنما طالبی ایک نظر میری طرف یا حضرت سلطان اللہ رفی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاة والسلام علیکہ یا وعلا آلک و اصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سید یا رسول اللہ وعلا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا دنیا تے آیا کوئی تیری نا مثال دا مل کے کہہ لو دنیا تے آیا کوئی تیری دنیا تے آیا کوئی تیری نا میں لپ کے لے آواں کتھوں سونا تیرے ندا میں لپ کے لے آواں کتھوں سونا تیرے نال دنیا تے آیا کوئی تیری نا مکے رہن والیا مدینے جان والیا مکے رہن والیا
مدینے جان والیا کھیڈے کھان والیاں نو سینے لان مکے رہن والیاں مدینے جان والیاں کھیڈے کھان والیاں نو سینے لان تیرے باجوں ڈگیاں نو کوئی نہ سنبھال تیرے باجوں ڈگیاں نو کوئی نہ سنبھالدا لب کے لے آواں کتھوں سونا تیرے میں دسو روزے چ فوت ہو جانا برکت آ ہے کہ روزے تو علاوہ فوت ہونا برکت مل کے ذرا لب کے لے آواں کتھوں سونا تیرے مل کے کہہ لو لب کے لے آواں کتھوں چہرہ تیرا نور بنے نور آقا چہرہ تیرا نور بنے ساری کائنات نو رب بھی ترو دبے دیکھ تیری دو جگ ایک دی تیری زلفاں دے جال دو جگ ایک دی تیری زلفاں دے جال دا لب کے لے آواں کتھوں سونا تیرے اللہ تعالیٰ دی حمد و ثنا امام الانبیاء سرور کائنات والیے کون و مقام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ تے کروڑہا درود و سلام کے بعد اج دا جمعۃ المبارک رمضان المعظم شریف دا دوسرا جمعۃ المبارک تاجدار اولیاء امام الاولیاء قدوۃ السالکین برہان الواصلین حضور سخی سلطان محمد باہو رحمۃ اللہ تعالی علیہ آپ دے مزار پرماد اس جامعہ مسجد میں پڑھنے دی سعادت حاصل کر رہے ہیں رب العالمین اس جمعۃ المبارک نو اپنی بارگاہ میں قبول و منظور فرما آج دا ساڈا موضوع نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی انہیں اول جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر ہے رب العالمین قرآن اور حدیث دی روشنی وچ حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے آمین ثم آمین اللہ وحدہ لا شریک نے انساناں دے جوڑے بنائے نے ایک مرد تے ایک عورت اور جوڑے بنان دا مقصد کی ہے اللہ تعالیٰ نے قرآن پاک میں فرمایا لِتَسْكُنُوهَا تاکہ تسی سکون حاصل کرو جوڑے بنان دا مقصد کی ہے نکاح دا مقصد کی ہے بولو صحیح اے موسم ٹھنڈا میں سورج فائدہ چکلو کادے واسطے سکون حاصل کرنے واسطے توجہ کرو اللہ نے میاں بیوی دا جوڑا بنایا کادے واسطے سکون حاصل کرنے واسطے اگر ایک بندہ ایک شادی تو بعد دوسری شادی کرتا تو لوگ انہوں کو دن بھی کادے واسطے کر لگے اولاد تیری ہے سبحان اللہ بیوی ہے تیرے کو کافی ہے دوسری شادی کر لگے بھئی اولاد شادی اولاد واسطے نہیں کیتی جاتی نہ شادی اس واسطے ہوندی کہ بندہ کلا کلا چنگا نہیں لگتا نہیں اللہ نے ذکر فرمایا لِتَسْكُنُوهَا اگر ایک بیوی نے سکون نہیں تے ایک اور کر لو اگر دو نے سکون نہیں تے مقصد کی ہے کچھ بندے اس گل کو شغل چ رکھن گے در حقیقت شغل نہیں جس بندے دا اپنی بیوی نال محبت اور پیار دا تعلق ہے انہوں پوچھو تو صحیح او دی زندگی لنگ دی کی نہیں سمجھتے وہ تھکیا ہاریا آمدہ ہے بیوی آمدیاں جی آئیاں نو ساتھ بسم اللہ ویلکم کر دیئے
تے او دے نال بندے دی پریشانیاں کی سمجھ دیو ہیں نہیں تے پھر بندے 2 بجے تک گھر نہیں ہوندے تو قرآن نے فلسفہ دیتا لتسکنوہا سکون حاصل کرو تے پھر جوڑا بھی او ہوئے جندے اگر کائنات میں جوڑا کوئی نہ ہوئے دولہ بھی او ہوئے جڑا دونوں عالم کا دولہ ہمارا نبی ہوئے تے پھر بیوی بھی او ہوئے جڑی سیدہ خدیجہ الکبریٰ ہوئے دسو تے صحیح اس گھر پہ سکون کنا کوے گا انہا سکون ہے کہ رب اس گھر تے اپنا سلام پہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیویاں دا ذکر فرماتے ہیں اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا یا نساء نبی لستن کاحد من النساء اے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اپنی ازواج مطہرات کو پیغام دے دو یہ سارے بڑے پیارا لینے فون کر کے صرف میں دعا دیں گے سبحان اللہ صرف دعا دیں گے اللہ علیہ السلام توجہ کرو کون سیدہ خدیجہ الکبریٰ جنہاں نے عورتاں وچوں سب تو پہلے کلمہ پڑھیا سب تو پہلے 2 دفعہ پہلے شادی ہو چکی سی لیکن 40 سال دی عمر مبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حسن اخلاق سنیا ایدیاں مالدار سن سبحان اللہ کہ مکے دے تاجر ایک پاسے سیدہ خدیجہ الکبریٰ دا مال ایک پاسے اتنیاں مالدار سن کس میں دے پہ جنہوں آپ نو دوسری جگہ آپ دے شوہر جڑے نے دنیا تو چلے کے بیوہ ہے کہ رؤسائے مکہ نے بڑے بڑے امیر کبیر لوکاں نے رشتے کر لے لیکن جناب سیدہ خدیجہ الکبریٰ نے رشتہ قبول نہیں کیتا مؤخر کر دیا رہی ہیں انکار کر دیا رہی ہیں بھائی ویکھو قسمت ویکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 11 یا 14 نکاح ثابت نہیں کتنے 11 یا 14 نکاح ثابت نہیں لیکن کڈی کرما والی عورتیں سب تو پہلو نبی پاک دے حرم وچ آئی سب تو پہلو سمجھ آئی جی خالہ زاد بھائی سن برکہ بن نوفل وہ یہودی عالم سن بہت بڑے راہب سن بڑے پڑھے لکھے سن ہیں جدو جناب سیدہ خدیجہ الکبریٰ دے دل میں تھوڑی جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گفتگو حسن اخلاق آپ کی گلاں سن کے خیالات ہونے شروع ہوئے تے پھر کی آپ فرماندیاں نے کہ منو ایک رات خواب آیا میں کی ویکھیا آسماناں دا سورج میرے بیڑے آ گیا آسماناں دا سورج سبحان اللہ میں روزہ رکھیا شک چ نہ رہیا کیونکہ روزے دا مسئلہ یہ ہے ٹھڈ چوک کے منہ کھول کے بہاؤ تے کسی نوں پتہ نہیں ہوندا نے رکھیا کہ نہیں رکھیا کسی کو طریقہ ہے تے مینوں دسو کہ بندہ کوئی روزہ بھی رکھے تے آکھے پتہ بھی لگ جائے کہ نہیں رکھیا میں تانوں دسن اس واسطے دیا ہاں کہ ذکر سن کے مچل جانا دیوانیاں دا کام ہوندا ہے پیلی والی دھوپ سی تے تاں نہیں تسی مینوں خوش نہیں سو لگدے تے چھاں میں تے کم از کم چہرے تے مسکراہٹ ضرور ہونی چاہیے میں کیس کرتا پیا جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا رضی اللہ عنہا بھائی میں کی دستا پیا ماں بڑے بڑے رشتے آئے ٹھکرا دیتے تے پھر خواب دیکھیا کی بیندیاں نے آسمانہ دا سورج میرے گھر آ گیا بڑیاں حیران ہوئیاں کہ سارا ہی آ گیا تے سورج آ گیا کارن نور اللہ نور ہو گیا وہ خواب لے کے جناب برکہ بن نوفل کو جاندیاں نے جا کے کہندیاں میں اے خواب دیکھیا ہے آسمانہ دا سورج میرے گھر آ گیا ایدی خواب دسو ایدی تعبیر کی ہے فرمایا خدیجہ تینوں مبارک ہوئے آسمانہ دا سورج جڑا تیرے گھر آیا نا مینوں خواب سن کے پتہ لگدا ہے ایک دن کائنات دا لاڑا تیرے گھر آوے کائنات دا لاڑا تیرے سبحان اللہ اے او خواب سی جنوں سن کے جناب سیدہ خدیجہ الکبریٰ دے دل وچ نبی پاک واسطے محبت جا گئی ہن گل ودانے دا طریقہ سی کیتا معاملہ جدوں شام نو تجارت واسطے قافلے گئے جناب سیدہ خدیجہ الکبریٰ پیغام بھیجیا جناب ابو طالب دے ذریعے کہ اگر تہاڈا بیٹا محمد راضی ہو جاوے اس دفعہ میرے مال تجارت دا اے امیر نہیں بن جاندا یہ
امیر نہیں بن جاتا. میرا اپنا غالب گمان ہے کتاباں میں اتنی میں پڑھیا کہ جناب سیدہ خدیجہ الکبریٰ جدو یہ خواب بیکھن تو بات سمجھ گئی سن پھر انہوں نے پتا سی انہوں مال دی لوڑ کوئی نہیں کیونکہ کائنات وچ جنوں مال لبدا ہے اے دے صدقے ہی لبدا ہے. جناب سیدہ خدیجہ الکبریٰ پیغام بھیجا نبی پاک صلی اللہ علیہ وسلم مشاورت کی تھی ہاں پر لی ادو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 24-25 کے قریب سی جدو آپ تجارت پاستے گئے ادھر جناب سیدہ خدیجہ الکبریٰ اپنے غلام میسرہ نو حکم دیتا کہ نال بطور خدمت گزار جانا ہے جیڑی چیز دیکھنی ہے وہ میں نے دسنی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے آندے نے کاٹی انج ہوندا سی کہ مال بیک بھی جائے تے چھیتی بیک جائے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم لے گئے مال بیک گیا چھیتی بیک گیا منافع ہویا تے میسرہ جدوں ویکھیا مال بیک گیا تے پہلے آ گیا آ کے جناب سیدہ خدیجہ الکبریٰ نو آندا ہے کس عظیم شخصیت دے نال کلیا جے میں تانوں انہاں دی کیڑی گل دساں تجارت کردا تے جھوٹ نہیں بولدا سچی گل دسدا ہے جیڑا عیب ہے او پہلے دسدا ہے جیڑی چیز دی قیمت او بھی مناسب رکھدا ہے کسے دی مجبوری تو فائدہ نہیں اٹھاندا او دا تے لہجہ سبحان اللہ او دی گفتار سبحان اللہ او دا کردار سبحان اللہ او دے تنواروں تو جلیات دی برسات سبحان اللہ آندے نے میں تو چلیا وا چپ سارے نو لگ دی ہے لیکن انہاں نوں نہیں لگ دی انہاں تے ایک بدلی سایہ کر دی جاندی انہاں تے ایک بدلی سایہ کر دی جاندی جتوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم لنگ رہے نے رب العالمین دی انوار و تجلیات دی برسات ہوندی ہے جتوں جناب والا پہاڑاں تختاں دے قریب لنگ دے نے اوتھوں جناب والا اللہ درود و سلام دی آوازیں آندے نے جناب میسرہ ذکر کر دے نے میں کیڑی گل دساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر ادا کمال ہے ہر گل کمال ہے انج کہہ لو آندے ہونے نے تیریاں دیکھ کے اداواں میں مرید ہو گئی تیریاں دیکھ کے اداواں میں مرید ہو گئی تیرا اچا وے ناواں نالے نہیں پرچھاواں تیرا اچا ہے ناواں نالے نہیں پرچھاواں تیریاں دیکھ کے اداواں میں مرید ہو گئی تیریاں دیکھ کے اداواں میں مرید ہو ادھر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم واپس تشریف لے آندے نے جناب سیدہ خدیجہ الکبریٰ اپنے مکان دی چھت تے چڑھ کے بار ویندیاں نے کدوں مازاق دے کاجل والا بتوا دے چہرے والا علم نشرہ دے سینے والا کدوں واپس آندا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم واپس تشریف لے آندے نے کچھ دن گزرتے جناب سیدہ خدیجہ الکبریٰ اپنی ایک سہیلی جناب نفیسہ دے ذریعے نبی پاک نو نکاح دا پیغام بھیج دینے جدوں نکاح دا پیغام بھیجیا جاندا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے چچا جناب ابو طالب نہ مشورہ کر دینے نکاح دا پیغام آیا تسی کی فرماندے ہو جناب چچا جان نے مشورہ دیتا پت بیٹا رشتہ اچھا ہے خدیجہ بڑی نیک عورت ہے با کردار ہے مسلمان بھائیو جدوں جناب والا رشتے دا پیغام آندا ہے سوچ وچار کی جاندی ہے جناب والا رشتہ قبول کر لیا جاندہ ہے ادھر دن تے ہو جاندے نے جدوں کائنات دا لاڑا تیار ہوندا ہے کائنات دا لاڑا تیار ہوندا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سواری کر دینے ادھر جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بے قراری نال انتظار کر دیاں پیاں نے ادھر ہورو غلمان کھڑے کر دیتے نے ہتھاں میں تھال دے دیتے نے کسے وچ اشرفیاں نے کسے وچ درم نے کسے وچ دینار نے لوکی پھل سڑ دے نے ادھر مال سٹن دی تیاری ہے
ادھر مال سٹن دی تیاری ہے جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جناب والا انتظار کر دیاں نے نالے دعا دل بھی دعا کر دیاں نے رب العالمین کرم فرماوے سارے معاملے خیر خریت نال ہو جان مسلمان بھائی توجہ کریا جے جدو تیرانی دی برات ہوندی ہے والد بھرا جناب والا پھلاں دے آل لے کے کھڑے ہوندے نے نالے جناب والا ویلکم کر دینے جی آیا نو آندے نے نالے دل پہ دعا کر دینے یا اللہ سارے معاملات عزت دے نال ہو جان سارے معاملات وقار دے نال ہو جان یہ تن نالے دعاواں کر دینے یا اللہ ساری بیٹیاں نو خوشحال لگی ساری بیٹیاں دے گھر وچ اپنی رحمتاں دا نزول فرمائی یہ جناب والا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نالے نبی پاک دا استقبال کر دیاں نے نالے ہیرو غلمان نو کھڑا جناب والا نالے خدام نو کھڑا کیتا ہے نبی پاک دی آمد تے کھڑیاں نے نالے دل وچ آندیاں نے دل وچ کی آندیاں نے ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت کوئی ہو منکر ایمان شرماور عشق منگر ایمان شرمام عشق میرے دل نو غیرت ہوئی ہو جس منزل نو عشق کو جاوے ایمان نو خبر نہ کائی ہو میرا عشق سلامت رکھی میرا کام آئے جناب سیدنا خدیجہ الکبریٰ محبت دا اظہار کر دیا ہونیاں نے میرا وجدان آندیاں ہونیاں نے میرا عشق سلامت رکھی میرا کامل باہو میں ایمانو دیا دلوئی نبی پاک نے پیارا پیارا قدم کر رکھے آئے رحمتہ دا نزول ہے اللہ دے کرم دی برسات ہے بے بہا برسات ہے ادھر کوئی خادم ہیرے جواہرات فضا وچ پھینک دا پیا ہے کوئی درم سٹ دا پیا ہے کوئی دینار سٹ دا پیا ہے یہ کون آ گیا ہے یہ کائنات دا لاڑا آ گیا ہے سیلیاں ناز کر دیاں پیاں نے سیلیاں تے کوئی بچوں میں دیاں نہیں ہے وانیاں ہونیاں خدیجہ تو ایڈی مالدار اے 25 سالاں دا نوجوان کوئی کاروبار بھی نہیں بزنس نہیں تہاڈی 40 سال دی عمر ہے دنا ہو عاقلہ بالغہ بڑیاں دنا ہو اتنا مال تے پھر بھی ادھے نال شادی کر لیں گے کچھ دی ہونیاں خدیجہ دسو تے صحیح سبحان اللہ جی میں تے اکل حالات نے کسی فقیر دی دعا نہ ہونی یہ میری گل سنتے پہ کہ نہیں جناب وانیاں ہونیاں خدیجہ دس دے صحیح ہے کہ میدا ہے میرا وجدان آندیاں ہونیاں نے تو اجے میرا محبوب نہیں ڈٹھا او جنوں ویکھ کے
चन शर्मावे अद्धी राती दिन चढ़ आवे जदों मुख तो निकाब हटावे जदियो खोले बल जुल्फा के राही राबुल जावे हाथ रखे जद नाल फुला दे हाथ फुला तो वद जावे तोबा तोबा एडा हुसैन माहीदा वो जिदी चाट न चली जावे खुतबा निकाह हुंदा है जनाब सैयदा फरमादियां ने या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बांदी नु अपने बारगाह भी कबूल कर लवो फरमाया जिन्ने भी मेरे गुलाम वो सारे नु आजाद कर लिया तानू याद आवे मैं तानू आजाद कितों कीता है सारा माल नबी पाक दी बारगाह च पेश कर दिता सोनिया जिन्नू दिल चाहंदा जे जिदू दिल चाहंदा जे जिन्ना चाहंदा जे दे दबो ताड़ा ही है रब्बुल आलमीन ने जनाब सैयदा खदीजतुल कुबरा दे बतने अतर विच नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम 4 बेटियां ते 3 बेटे अता फरमाए मां दी शान किनु समझ आएगी जिदी बेटी सैयदा फातिमा ज़हरा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हर में नाज में चली गई हैं उम्र समझदे पे किनी नबी पाक दी 25 साल ते जनाब सैयदा खदीजतुल कुबरा दी एक कायनात में जिन्ना वास्ते हसीन तरीन कायनात ही जिन्ना वास्ते बनी है उन्ना भी शादी करके दसिया कि अगर मुमकिन हो सके ते उस औरत दे सिर ते हाथ रखो जेड़ी बेवा हो जिन्हों मुआशरा कबूल नहीं करता जिन्हों मुआशरा जनाबे वाला छूत किस्म दा समझदा है उस औरत दे सिर ते हाथ रख नबी पाक ने दसिया सुन्नत मेरी ते अमल करेगा भाग तेरे बुलंद हो देखो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर आहिस्ता आहिस्ता अपने घर तो बाहर जाके राज विच वादियां में जाके अल्लाह दा जिक्र करदे सन सुभान अल्लाह ते होया कि जदों पहली वही आयत ते 5 आयतां इकरा बिस्मि रब्बिकल लज़ी खलक नाज़िल होया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जिस्म अनवर ते कपकपी अनवार तजल्लियात की उस बरसात की वजह तो दबाव है पसीना है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का तशरीफ ले आए जनाब सैयदा खदीजतुल कुबरा फौरी तौर पे कब्बल ओढ़िया हैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गल सुनाई डॉक्टर ताहिरुल कादिर साहब ने बड़ा खूबसूरत जुमला लिखा जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गल सुनाई जनाब सैयदा खदीजतुल कुबरा अपनी बावां दी आगोश विच नबी पाक ने फरमाया सोनिया परेशान ना होवो तुसी लोकां नाल भला करदे हो रब तुहानू कदी भी रुसवा नहीं करेगा बीवी दा काम ही ये हुंदा है शोहर परेशान होवे तो उन्हें तसल्ली दवे मैं की दसदा पिया बीवी दा किरदार होना चाहिए बंदा बाहर दोस्तां बेलियां नु ना लभदा फिरे कि मैं किन्नू गल सुनावा ओनू पता होवे मेरी शरीके हयात मेरे कोल है मैं की समझना पिया थोड़ा जा बंदे नु भी ख्याल करना चाहिए ना जदों जनाबेरी शादी कर लेंदे बच्चे होंदे फिर काम ना करना प्रॉपर ना करना बीबियां नु खर्चा ना देना है भुल्ली क्या होवे कि किदू दा बीवी वास्ते को तोहफा खड़िया है ते फिर जिथे मोहब्बत दी गल ना होवे उथे लड़ाई होनी मेरी गल नहीं समझी
ہیں بھائی میں یہ سوال ویسے کر لگا ہاں من حیث القوم سارے موجود ہاں ایک باری سوچنا تو چاہیے کدوں دا اپنی بیوی نو تحفہ دیتا تے جے بیوی نو نہیں دینے تے کینوں دینا یہ سمجھتے بھائی تے جے کسی نو یہ لگدا ہے کہ بیوی نو تحفے دین لگیا پیسے دین لگیا پیسے گھٹ جاندے نے تے میں بیٹھا ہاں میرا گریبان پھڑ لیا جے بیوی تے پیسے نہ لگیا پیسے گھٹ دے نہیں پیسے ود دے جاندے ایک جے نو بھلیکا بھائی جدے نکاح وچ آن نال تہاڈا رزق ود جے اونوں دین نہ کنا کو ودا ہوے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نکاح نال رزق ودا ہے نکاح نال رزق دیکھو میں تانوں جیڑی گل دسی ہے غور کرو ذرا کہ بیوی نو کدوں دا تحفہ دیتا ہے چلو چھوڑ دو ہو سکتا ہے کسی کو گنجائش نہ ہوے کھانا تے کھاندے ہو نا کنی کواری کٹھیا بیٹھ کے کھانا یہ بھی لوگ کی توہین سمجھتے ہیں کہ بیوی نے بیٹھ کھانا کھاتا ہے میں سناتا ہوں مسلم شریف کی حدیث سبحان اللہ جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماتی ہیں جتھوں برتن نو منہ لا کے میں پانی پیندی سا نبی پاک محبت دا اظہار کرتے ہیں اوتھے ہی اپنے لب لا کے پانی پیندے نہیں سمجھے تسی سبحان پھر سن لو مسلم شریف کی حدیث کی پڑھتا پیا جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماتی ہیں جتھوں میں گوشت دا ٹکڑا لے کے اونوں کھچ کے نوالا کھاندی سا نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نال محبت کرتے ہوئے اوتھوں ہی اپنے دندانے مبارک نال گوشت دا حصہ لیندے سن نبی پاک نے دسیا بیویاں دا جھوٹا کھانا کوئی جناب والا نمردی نہیں کوئی تھلے لگنا نہیں نبی پاک نے دسیا ایسے کم واسطے آندی جے او دے نال پیار کرو گے تہاڈا گھر ایتھے ہی جنت بن جائے دین نو بھی خیال رکھنا چاہیے کہ ساڈے سر دا سرتاج ہے روڑے تے کی ساری دیہڑی باہر بیچارہ بڑے بھگتا کے ہوندا گھر ہوندے تو سکون ہونا چاہیے میں تجربے دے طور تے میں معاشرے دا حصہ ہاں خواتین نو بھی سوچنا چاہیے بیویاں نو بھی تو یو کدوں جناب والا اس گل واسطے تیار ہوئیاں نے کہ میں اپنے شوہر نو دروازے تے جا کے شام نو بسم اللہ ویلکم کرنا کنیاں بیویاں نے جڑیاں شوہر نو فی ایمان اللہ اللہ کی سپرد کرنے واسطے دروازے تک جاندیاں نے بھئی جدوں موبائل تو ٹائم نہیں لگنا پھر لڑائیاں ہی ہونیاں تے پھر طلاقاں دے مسئلے ہی پوچھے جانے نے نہیں سمجھدے بھئی تسی تے جدوں ایک دوسرے دے احساسات دا خیال رکھنا ہے ایک دوسرے نال محبت دا خیال رکھنا ہے نہیں سمجھے پھر نبی پاک سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے میں بیٹھی ہوندی سا نبی پاک میری گود میں سر رکھ کے لیٹ کے قرآن پڑھتے ہوئے سبحان اللہ بیوی دے میں جیسے گل تو حیران ہے جی اس گل تے بھی مسکراہٹ نہ ہو جو کہتے پہ کہ نہیں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماتی ہیں نبی پاک تہجد دی نماز پڑھتے مصلی تے میں بھی مصلی تے کول لیٹی ہوندی نہیں سمجھے تسی میری گل کی دساں تانوں اللہ تعالیٰ نے لتسکنوا دا جملہ آکھیا کیوں جو کہتے پہ بھائی کوئی بندہ 8-10 ہزار تے مجمع چ کھڑا ہو کے کہہ سکتا ہے کہ میں اے عمل کراں گا تے رب میرا ویکھ کے مینوں مسکراندا ہوے کوئی بندہ دعویٰ کر سکتا ہے میں تانوں عمل دس دینا پھر جتھے مرضی دعویٰ کر لیا دس میں دینا عمل اپنا اپنا اپنی اپنی کرنا توجہ کرتے پہ عمل تے ہر بندے دا اپنا اپنا نا نہیں سمجھے بھی تسی میری عمل ہر بندے دا میں کا پڑھتا پیا کنز المار شریف فی سنن افعال والاقوال علامہ علاؤدین متقی رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا جدو شوہر اپنی بیوی نو ویکھ کے مسکراندا ہے بیوی شوہر نو ویکھ کے مسکراندی ہے رب انہاں دوواں نو ویکھ کے مسکراندا ہے احمد صاحب سبحان اللہ سمجھو بیویاں اللہ نے بنائیاں اس واسطے میں ہیں تے پھر بی سیدہ خدیجہ الکبریٰ وگری ہوے جو کریو میں جملہ دین لگا کی جملہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 40 سال وچ اعلان نبوت کیتا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا کی عمر مبارک ہو گئی بالکل صحیح 55 سال ہو گئے کتنی عمر ہو گئی 55 سال تو ہن 55 سالاں دی کوئی گڈیری مائی ذہن چ رکھنی ہے اگلا جملہ سننا ہے نبی پاک غار حرا وچ سبحان اللہ نبی پاک
غار وچ نے اللہ دی عبادت کرتے پے نے تے سیدہ خدیجہ الکبریٰ گھروں برتن وچ سالن پایا روٹی پائی تے پیدل نبی پاک واسطے لے کے جا رہے ادھر اے منظر ٹھارا نہیں جانتی ہے تے باہر والا جانتا ہے لیکن انہاں دونوں دے منظر نو خدا لا مکان تے جانتا پڑھو بخاری شریف دی حدیث پڑھدا پیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ادھر میں غار وچ موجود اللہ اللہ کردا پیا ماں ادھر میری بارگاہ وچ جناب جبریل اوندے نے آ کے آندے نے یا رسول اللہ یا حبیب اللہ اللہ تعالیٰ تا سلام قبول کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج جبریل کدھر آیا میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب العالمین نے پیغام دے کے بھیجے ہے جبریل کیڑا پیغام لے کے آیا میں یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں جناب جبریل عرض کر دینے یا رسول اللہ رب العالمین فرما رہے نے یا رسول اللہ خدیجہ کروں آ رہی آنے انہاں کل برتن دے وچ سالن نال کھانا ہے سونیاں پیدل چل دی آ رہی نے یا رسول اللہ جدو خدیجہ تو دیکھو نہ او رب کہندا وے جبریل جا کے نبی پاک نو کہہ دے خدیجہ نو میرا بھی سلام آکھیو جبریل دا بھی سلام آکھیا میرا بھی سلام آکے آجے جبریل دا بھی سلام آکے آجے بی بی انج دی ہونی چاہیے جنہوں بیٹھ کے جناب والا شوخر خوش ہو جاوے جنہوں جناب والا بیٹھ کے بی بی خوش ہو جاوے مسلمان بھائیو جنہ تیرے العالمین دیا سلامتیاں جنہ تیرے العالمین دیا رحمتاں جتوں جناب والا سیدہ خدیجہ الکبریٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں جاندیاں نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مسکران دے دے فرمایا خدیجہ سلام ہوئے عرض کی تھی یا رسول اللہ علیکم السلام نبی پاک نے فرمایا پھر سلام لے لو پھر جناب والا یا رسول اللہ پھر سلام فرمایا پھر سلام لے لیا جے یا رسول اللہ سلام کتھوں آیا وے فرمایا اے خدیجہ سلام کیوں وے تیرے تے سلام پہ جن والا کوئی عام نہیں بلکہ خود رب العالمین پھر جناب سیدہ خدیجہ الکبریٰ اپنے مقدرات ناز کر دیا ہونیاں نے آندیا ہونیاں نے فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا کوئی زبان بھی خاموش نہ رہے میں دعا کرنا رب العالمین سارے اندے کراتے اپنی رحمتاں دا نزول فرماوے میٹھی میٹھی آواز تے ٹھنڈی ٹھنڈی ہوا وچ پڑھ لو فضل رب العلا اور یہ فضل رب العلا اور کیا فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور جانی چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا ادھر بھی کہہ لو مل گئے مصطفیٰ اور کیا سیدہ خدیجہ الکبریٰ خوشی نہ لاندی ہونیاں نے بخش کر نعمتیں دو جہاں کی مجھے بخش کر نعمتیں
بخش کر نعمتیں دو جہاں کی، مجھے بخش کر نعمتیں دو جہاں کی، مجھے پوچھتے ہیں بتا اور پوچھتے ہیں بتا اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا۔ او جناب سیدہ خدیجہ الکبریٰ جنہ چر حیات رہے نے نبی پاک نے دوسری شادی نہیں فرمائی۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب سیدہ خدیجہ الکبریٰ دا وصال ہو گیا ہے۔ جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرمانے میں دیکھیا تے نہیں سی، پر نبی پاک جدوں ذکر فرماندے سن جناب خدیجہ نو بہت یاد کرتے۔ بیویاں ہوندیاں نے مجھے کہتے نہیں، جناب سیدہ خدیجہ عائشہ صدیقہ فرماندی نے ایک دن میں نبی پاک دی بارگاہ چرز کیتا، یا رسول اللہ بلیری عورت سی 40 سالاں دی بوڑھی عورت سی جوان پر جدوں گل کردے ہو دی کردے۔ جناب عائشہ صدیقہ فرماندی نے نبی پاک دی گل کیتی، نبی پاک نے انج میرے رات پا کے ویکھیا، میں کی دساں تینوں جدوں مینوں کوئی پیار کرنے والا نہیں سی، ادو خدیجہ نے میرے نال پیار کیتا ہے۔ جدوں کوئی میرا مکے میں ساتھ دینے والا نہیں سی، ادو خدیجہ الکبریٰ نے میرے ساتھ دیتا ہے۔ جدوں میرے کول مال نہیں سی، خدیجہ الکبریٰ نے اپنے مال دے خزانے میرے تو نچھاور کر دیتے۔ میں کیویں خدیجہ نو بھولاں، رب العالمین نے او دے وچوں مینوں سونی سونی اولاد عطا فرمائی۔ اتنا یاد فرمانے سن جناب سیدہ عائشہ صدیقہ فرمانیاں سن، حالانکہ جناب سیدہ خدیجہ الکبریٰ بیوہ سے، میں کماری عورت سن، کلی جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ بیوی جنہیں کلی کماری سن۔ آپ فرماندیاں نے اس دے باوجود بھی مینوں رشک آندا سی، سبحان اللہ خدیجہ کیا مقام پایا جے، کنہ دی بیوی بن گئے ہو جنہ دا نہ دنیا تے کسانی ہے نہ قیامت والے دن کسانی ہے۔ جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ اپنی بیٹیاں دی تربیت کی، اچھی شادی کی تھی، تے پھر بیٹی کیڑی بنی سیدہ فاطمہ الزہرا۔ جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بیوی ہوندا حق رہا۔ پریشانیاں وچ جدوں اعلان نبوت فرمایا اتنیاں پریشانیاں آئیاں، سبحان اللہ نبی پاک نو پتھر مارے جاندے نے، جناب سیدہ رات نو پانی نال صاف زخم کر دیاں، نالے تسلی دیندیاں سونیا پریشان کر تو۔ حالانکہ بیویاں نو بندے تسلیاں دیندے سبحان اللہ، لیکن بیوی جدوں ایویں دی ہوے سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا نیک صالح بیوی اللہ تعالیٰ دا بہت بڑا فضل ہے۔ نیک صالح بیوی اللہ تعالیٰ دا بہت بڑا فضل ہے۔ اور سن لو حدیث شریف نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیث شریف پڑھی کنز الامال فی سنن اقوال علامہ علاؤدین متقی رحمۃ اللہ تعالی علیہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم امام علاؤدین متقی فرماندے نے جدوں کسے شوہر دا رزق تنگ ہوے، جدوں کسے شوہر دا رزق تنگ ہوے وہ اپنی بیوی کو اپنے روزگار واسطے دعا کرائے، کیوں؟ کائنات وچ اتنی جلدی رزق واسطے شوہر دے حق وچ کسی دی دعا قبول نہیں ہوندی جنی جلدی رب بیوی دی دعا قبول کردا ہے۔ جے بیوی دی نماز پڑھن تے بھی بندے نوں شک ہوئے کہ بڑی حاجن بن گئی ہے، تے پھر سنو حدیث شریف نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اس جوڑے دا میں تانوں کی دساں میاں بیوی دا جڑے فجر ویلے ایک دوجے نوں جگاندے نے اٹھو نماز دا ویلا ہیں کی سمجھدے پے ہو؟ جیڑی جاوے تے تواڈے تو بعد جناب والا موبائل تے لا کے فلماں نہ مگرو ویندی رہے، ڈرامے نہ ویندی رہے، تسی جاؤ تے دعا کرے یا اللہ میرا شوہر گیا وے اینو سلامتی نال واپس لئی اے دے رزق وچ اضافہ فرما۔ دوستانے محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا، فرمایا کبھی بھی عورت دے منہ تے تھپڑ نہ مارو۔ جی کسی بندے نو اپنی مردان کی تے وعدہ ہوئے تے باہر نکل کے کسی بندے دے منہ تے مار کے دیکھے،
سارا حساب چکتا ہو جائے گا. بیویاں رب نے پیار واسطے بنائیاں نے, انہوں نے مارنا نہیں چاہیے. اور اگے فرمایا وہ دی تعریف کر دے رہو, کتے کھانا ناپسندیدہ بھی ہوئے تامی کہ وہ سبحان اللہ. نہیں سمجھے میری گل بھائی؟ میں مشکاشی دی حدیث کا خلاصہ سنا رہا ہوں. اللہ تعالیٰ نے قرآن میں فرمایا لعنت اللہ علی الکاذبین, جڑے جھوٹ بولن والے بندے نے انہاں تے کی اللہ دی لعنت. فرمایا لیکن اگر بیوی دی دل جوئی کرنی ہوئے تے گل عدل بدل کر کے سنا دو تے اللہ نو یہ بھی پیاری لگے. میں کی دسدا پیا اللہ نو پیاری لگے. فرمایا یا رسول اللہ سب تو افضل بندہ کیڑا ہے؟ فرمایا سب تو افضل بندہ او وے جڑا اپنی بیویاں نال حسن سلوک کرے.